کیویں گزری بچپن کیویں گزریا عمر کیویں گزری تے آکھن گے بچے سچی گل ہے اے کل دی گل ہے میں بچہ سا اے آج دی گل ہے میں بڈھا ہو گیا خواب لگیا ہے آج بچپن بھی خواب لگدا آج جوانی بھی خواب لگدی وہ وقت بھی خواب لگدا ہے اس واسطے میاں محمد بخش فرمانے اس دنیا تے باہر کر کے رب نو ناراض نہ کر کیونکہ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہار صدا نہ باپ حسن جوانی تے صدا نہ صحبت یارا جڑا نوجوان اپنے والا نو بڑا بڑا کے اپنی آنکھاں نو بار بار کیمرے میں دیکھ کے خوش ہوتا پھردا ہے میرے ورگی اکھ پورے پنڈ وچ کسے دی نہیں ہے پورے جناب اعلی ڈھونک حاکم دار دے اندر میرے ورگا جناب گبرو کوئی نہیں ہے میں انہاں بچیاں نو کہنا چاہنا میرے بچیو کدی ایتھے بیٹھے کسے بزرگ کولوں پوچھواں بابا جی تیری اکھ کیویں دی سی تیرے وال کیویں دے سن او دسے گا جناب تیرے نالوں پیارے وال سن تیرے نالوں سونی اکھاں سن اج تے میرے سامنے پتر بیٹھا ہویا اینک بغیر پہچانیا نہیں جاندا کدی وقت سی کہ میں جناب اعلی 4 ایکڑاں تے 5 ایکڑاں تے 10 ایکڑاں تے بندہ پہچان لیندا سا او ساری چیزاں جناب اعلی تے ساری چیزاں عارضی نے اسی واسطے میاں صاحب فرما دیا پان نہ کریے روپ گھڑے دا تے وارث کون ہے حسن صدا نہ پھول چمن بس مسلمانوں میرے تے تیرے قریب نبی نے فرمایا ہے کہ مسلمان تے جنہیں عذاب دیتا ہے جنہیں وہ راہ چلنا مسافر ہویا کہ مسافر نے راہ وچ کدی پکے پکے محل نہیں بڑھایا مسافر ٹھہر بھی جانا ہے تے تھوڑی دیر گزارے موافق دی جگہ تے ٹھہر جانا وہ دی منزل بڑی دور ہوتی ہے سیم سے ذرا ساڑیاں منزلہ بڑیاں دور نے سانو دی سونی تیاری کرنی چاہی دی ہے سانو دی اچھی تیاری کرنی چاہی دی ہے اگر میرے آقا جو ہے میرے آقا نے غلاموں رب رسول دی رضا وڈے محلات چو دیو کہ میرے تے توڑے قریب نبی دا محل سارے انہوں اونچا اگر جناب زندہ یا رسول اللہ تاجدار ختم نبوت بس پیارے ہوئی تے یہ گل ہے یہ ساقہ دے دین نے میں نو تے تو جانور نہیں بنا لیتا یہ ساقہ دے دین نے ساڑے گناہوں دے باوجود سانو باندر تے خنزیر نہیں بنایا جناب اعلیٰ اتنے بڑے بڑے گناہوں دے باوجود چہرے سلامت رہے ایک باری پچھلی قومہ دے حالات نہیں چکے دیکھ لو کہ پچھلی قومہ ہفتے دے دن مچھی پکڑن رب شکل بدل دے ہویا گناہ کرن دروازے تے لکھ دیتا جایا بدکاری کرن تے متھے تے لکھ دیتا جایا جناب اعلیٰ اس نے وڈے گناہ اس قوم نے کیتے پر مالک کریم نے پردے پا چھوڑے ایمانو لکا چھوڑے بلکہ جناب اعلیٰ بعد روایت اندر آدھا کہ جس ویلے قیامت دن ایک ایسا انسان جنہیں لک کے گناہ کیتا ہونا ہے جنہیں چھپ کے گناہ کیتے ہونے نے کسے نو پتہ نہیں ہونا جس ویلے اپنے نام اعمال نو دیکھے گا تے انہاں گناہاں نو نہیں دیکھے گا مالک کریم تو پوچھے گا مالک نے بہت ساری چیزاں نے ایسی جڑیاں میں نو یاد تے ہیں لیکن اتھے لکھیاں کوئی نہیں فرمایا تو کسے نو نہیں دسے آسی ہوں دے اتھے ستاری والی چادر پاچ اتھے کی ہوتا ہے اور ہاں حدیث اندر بھی آندہ ہے کہ بروز حشر ایک انسان دے عیب لکا لے جان گے وہ اپنے نام اعمال دیکھے گا تے آکھے گا مالک میری بڑے بڑے عیب سن گناہ سن میرے اتھے لکھے نہیں فرما تو لوگاں دے عیب کشدہ سے جاتا ادھے صدقہ سی تیرے عیب کچھو اتھے کی ہوندہ ہے اپنے پہاڑا نہ لو بڑے عیب ہوندن دنیا لکا دے دیا نہیں جی الحمدللہ سی مسلمان ہے جی عاشق اسلام
تو دوسرے دا ایک چھوٹا جے کنکر بھی برداشت نہیں. آپ کوئی بندہ شراب پی کے آوے تو پھر بھی آکے نا جی اللہ بخشن آ رہے. تو کوئی بندہ کھلو کے پانی پی رہے ہوئے تو انہیں بھی گال پہ جانا. انہوں کہنا کہ بھی تینوں پتہ نہیں. میرے کریم آقا دی حدیث سنو. میرے آقا نے فرمایا جنہیں مجمع بھرے دے اندر اپنے بھائی نو مخاطب کر کے آکھیا اتق اللہ ہوئے اللہ تو ڈر اے کم نہ کر. حضور فرماندے نے انہوں نصیحت نہیں کی تھی انہوں ذلیل کی. لہذا میرے آقا دا طریقہ مبارک کی سی. حضور اس پاسے بیٹھے بندے نال گل کر دے سن تے چہرہ انورے تو آج کل لوگ ایک کرن لگ پے نے. انہوں پتہ لگ جاتا سی جنہوں حضور سنانا چاہتا لیکن لوگاں نوں پتہ نہیں سی لگتا کہ حضور کنوں آ تے ادھر بیٹھے بندے نال گل کرنی سرکار نے رخ انور ادھر کر. آج اپنے رویے دیکھیے کیا ساڑھے کردار ہیں جدے ہیں راستہ نہیں ہوئے. لہذا اگر اسی اپنے آپ نو کہنے ہیں کہ اسی عاشق رسول ہاں تو کردار پھر انج دے بناؤ کہ حضور ویک کے خوش ہون کہ میرا غلام کس طرح میرے دسے طریقے تے چل رہے میرے دسے ہوئے احکام کو پورا کر رہے. آئیے جی او کریم جیدے صدقے چہرے سلام او کریم جیدے صدقے ساڑھے عیبان دے ہوتے اللہ کریم دی ستاری والی چادر آگے. او کریم جی دی دعا دی برکت دنال ساڑھیاں شکلیں سلام. میں تو ایک مثال دینا ہونا کہ محفلاں تے مسیتاں وچ بیٹھے ہوئے لوگاں دے بھی اگر موبائلاں دی تلاشی لاؤ نا تے وچ تانوں کئی ایسی چیزاں مل جاون گیاں کہ جناب کہ بندے دی اس بندے دا لوگ جنازہ نہ پڑھن لیکن ان دے باوجود مالکاں نے عیباں تے پردے پائے کہ نہیں پائے. تے بندے دی بھی ذمہ داری بندی ہے کہ نہیں بندی کہ پھر وہ بس کر دے ہوئے آنکھیں بڑی ہو گئی ہے مالکاں نوں میں بڑا عرصہ ناراض کیتا ہے ہن بس جو مالک آکھن گے غلام وہی کرے گا انشاءاللہ. کچھ بول لو مالکاں دا تقاضا ہے کہ نہیں کہ انہاں دی عزت دا پہرا دیتا جائے. کچھ بول لو مالکاں دی عزت دا تقاضا ہے کہ نہیں کہ انہاں دی اکھ نو ٹھنڈا کیتا جائے. اسی کر کی رہے سیاسی کل تسی دیکھیں ڈسکے دے اندر سیاسی جماعتاں ایک دوسرے دے سیدھیاں گولیاں چلاندے رہے. نہ ٹی وی نو برا لگیا نہ جناب میڈیا نو برا لگیا نہ لوگاں برا سمجھو جی کوئی نہیں جی ہوندا رہتا. کسے عمران دی محبت گولی چلائی کسے جناب نواز شریف دی محبت گولی چلائی کسے جناب انہاں دی محبت گولی کھادی بندے مر بھی گئے زخمی بھی ہو گئے. تے اگر ایک گولی چل دی حضور دی ناموس پیچھے تے کئیاں نو جناب اتھے اسلام بھی یاد آ جانا سی اتھے امن بھی یاد آ جانا سی اتھے جناب اعلیٰ پھر شرافت بھی یاد آ جانی تھی. پھر کہنا سی دیکھیں نہیں کیا اسلام اس چیز کا درس دیتا ہے یہ دیکھیں جناب کیا کر رہے ہیں. اتنا دسنا چاہتے ہیں لکھاں عمران تے لکھاں نواز شریف لکھاں زرداری تے لکھاں جناب ساڑھے جیسے مولوی اس خاک تو قربان جتھو رسول اللہ دی سواری ایک باری گزر گئی. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بابا جی کے انداز میں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. آئیے جناب اعلیٰ ہی پیغام ساڑھا رہنا صدا اللہ نبی دین میں ہے کیونکہ کوئی باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے. سو کب خواب کی پوشاک پہ نازان ہو اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا بس رسول اللہ
حسن رہ جائے گا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس یہی پیغام دینے واسطے محمد ربیل فقیر جناب اعلیٰ آئے بیٹھے نے کہ جناب اعلیٰ حاجی فضل داد صاحب مرحوم وقفور ہونا دی علیہ مرحوم دیا عیسیٰ علیہ السلام دی محفل چاون والے انتانوں ایک میسج دینا آیا سی ایک پیغام دینا آیا کہ جے اگر دنیا دے حکمرانا تے دنیا دے سیاست دانا پچھوا لوگ گولیاں چلا دے بھی رہے تے کھا دے بھی رہا انہوں نے شرم بھی نہیں آدھی تے انہوں نے چجک بھی نہیں آدھی پھر حضور دی عزت و ناموس دی کل کر دیا تو انہوں تے میں نو کس چیز دی شرم ہونی چاہی دی ہے پھر کس چیز دی چجک ہونی چاہی دی ہے پھر کیڑی چیز دا لحاظ ہونا چاہی رہے ہے حالانکہ قبر و حشر دے اندر میدان باشر دے اندر زرداری نواز عمران نے کم نہیں آنا حتیٰ کہ ماں پیو نے بھی کم نہیں آنا اس میرے کم کنانے آنا ہے یوم یفر مرعو من اخیه وامه وابیه وصاحبته وبنیه جدو ماں دودھ پینا پتر چھوڑ جائے پیو اپنا بیٹا چھوڑ جائے بھائی بھائی چھوڑ جائے یار یار نو چھوڑ جائے اس میں کدے کا بنایا یا تو 1.25 لاکھ نبیوں دے دروازے دے اٹھے تو ساتھ میں دوڑ کے جا رہا ہے بابا آدم جی مہربانی کرو ساڑھے واسطے دعا کرو تے بابے فرمانا ہے اذهبوا الى غیری جاؤ کسے اور بوئے تھے حضرت نوح اور جناب ابراہیم اور اسماعیل کت نبی دے دروازے تو مڑ کے آنا حضرت جناب عیسیٰ علیہ السلام تک تے سارے کہنا اذهبوا الى غیری اس ویلے تیرے تے میرے قریب نبی نے اے جنہ پر پھیلا